الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں دین نبی پہ واری اکبر نے بھی جوانی دین نبی پہ واری اکبر نے بھی جوانی عباس نے بھی اپنے بازو کٹا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں زینب کے باغ میں دو پھول تھے مہکتے زینب کے باغ میں دو پھول تھے مہکتے ارے زینب نے وہ بھی راہ خدا لٹا دیے ہیں سید نے کربلا میں
وعدے نبھا دیے ہیں، بولے حسین مولا تیری رضا کی خاطر، بولے حسین مولا تیری رضا کی خاطر، میں نے ایک ایک کر کے ہیرے لٹا دیے ہیں، سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں، دین محمدی کے گلشن کھلا دیے ہیں۔ حمد و ثنا تو بعد امام الانبیاء مدینے دے تاجدار سیدہ آمنہ دلال حضور نور مجسم شفیع معظم شاہ بنی آدم رحمت للعالمین ساقی کوثر تواڈے اور میرے پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد آپ حضرات اور میں جمعۃ المبارک دیاں بابرکت ساعتاں پرکیف لمحات دے اندر مل کے بیٹھے ہاں۔ دعا ہے اللہ تبارک و تعالی سب دا مل بانا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو کچھ بیان کیتا جائے اسا ساریاں واسطے ذریعہ نجات دا سبب بڑھائے۔ جس طرح آپ حضرات نو پتہ ہے کہ جمعۃ المبارک دا جڑا ساڈا موضوع ہے وہ واپسی کربلا دے حوالے دے نال جاری و ساری ہے۔ انشاءاللہ آج بھی اسے حوالے دے نال چند گزارشات چند گلاں تواڈے گوش گزار کرانگا۔ دعا کرو مالک لم یزل صحیح طریقے دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سانو ادے اتے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، جس طرح آپ نے سماعت کیتا کہ کرب و بلا دے میدان دے اندر کیڑے کیڑے معاملات ہوئے، کرب و بلا دے معاملات دے اندر کیڑے کیڑے معاملات ہوئے۔ حضرات محترم، جس طریقے دے نال آپ حضرات نے پچھلے جمعۃ المبارک تی بھی سماعت کیتا کہ کس طریقے دے نال اہل بیت دے اس گھرانے دے نال ظلم و ستم کیتا گیا، اور کس طرح انہاں نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نواسیاں نے، کنبے نے، قبیلے نے کس طرح دین بھی بچا لیا، قرآن بھی بچا لیا۔ سارے آکھو ذرا سبحان اللہ۔ کس طرح دین بچایا، قرآن بچایا۔ اتھو ہی میں بلا تمہید مزید اگے جو باتاں نے اتھو ہی اگے لے کے جا رہے ہیں۔ جس طرح آپ نے سماعت کیتا کہ ضعیفہ مائی جس نے وہ روٹی دے چند ٹکڑے اور تد حضرت سیدنا امام زین العابدین نو پیش کیتا، چونکہ اے اہل بیت دے گھرانے دی نکرانی سی، مدینہ پاک دے اندر رہی سی۔ یہ ساریاں باتاں آپ نے پچھلے جمعۃ المبارک تے سماعت کیتیاں۔ ایک قافلہ آگے جا رہے ہے۔ امام زین العابدین و ہستی نے جنہ دے ہتھاں اندر ہتھکڑیاں نے، پیرا اندر بیڑیاں نے، گلے اندر توکے پر زبان تے قرآن ہے۔ ہتھاں اندر ہتھکڑیاں، پیرا اندر بیڑیاں، گلے اندر توک، لیکن زبان دے اتے قرآن۔ اے درستے دیتا نانے دی امت نو کہ جیو جا اوکھا ویلا مشکل گھڑی اور جتنا بھی اوکھا لمحہ آ جائے تے تسی قرآن نہیں چھڑنا،
کیونکہ حضور فرمایا سی میں دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، قرآن بھی چھوڑ کے جا رہے ہیں، آل بیت بھی چھوڑ کے جا رہے ہیں۔ اسی نبی دی آل بیت نال بھی پیار کرنے ہیں، نبی دے قرآن نال بھی پیار کرنے ہیں۔ اور آل بیت نے میدان کرب و بلا دے اندر قرآن پڑھ کے دس دیتا، بچے کو ہاتھ چھڑے، کنبہ قبیلہ کو ہاتھ چھڑیا، خون وہاں چھڑیا، لیکن نانے دا دین بھی نہیں چھوڑیا، نانے دا قرآن بھی نہیں چھوڑیا۔ حضرات و نبی دے گھرانے دی بات کر رہے ہیں، عزتاں والے گھرانے دی بات کر رہے ہیں، عظمتاں والے گھرانے دی بات کر رہے ہیں۔ حضرات ایک منزل آئی ہے جس منزل تے قافلہ پہنچ گیا ہے۔ حضرات حسائیاں دی ایک چھوٹی جی بچی کہ جناب وہ باہر آئی ہے، چھاریاں بیبیاں چھتاں دے چڑھ گئیاں اور قافلے وال ویکھنا شروع کر دیتا۔ حضرات یہ بچی دوڑ کے آئی ہے، سراں دے کول آئی ہے، کدی علی اکبر دے سر دے کول آندی ہے، کدی حسین پاک دے سر جو نیزے دی نوک دے ہوتے آ، بچی کدی اس سر دے قریب آندی ہے۔ حضرات بچی ٹر دی آئی ہے، حضرت سیدنا علی اصغر دے سر دے قریب آئی ہے، اور جنہ دی عمر بھی 6 مہینے دی ہوئے تے ظالمہ ظلمن شہید کر دیتا ہوئے، او میں قربان جاواں اس عزتاں تے عظمتاں والے گھرانے دی بات کر رہے ہیں جنہ دی شان آلہ، مقام آلہ، عزت عظمت آلہ۔ اے بی بی آئی ہے، اے سیدہ حضرات جدوں اے بی بی آئی ہے تے حضرت علی اصغر دے قریب آئی ہے، بچی بے ہوش ہو گئی ہے، بچی ڈگ پئی ہے، اے دی ماں خاندان آیا، بچی نو چکیا گھر لے گئے، بچی نو ہوش آیا تے بچی کول پوچھیا نہیں بیٹا تو روئی کیوں ہے، تو بے ہوش کیوں ہوئی ہے؟ اس بچی نے دسیا میں اس وجہ تو بے ہوش ہوئی ہاں، میں سارے سراں دے قریب گئی ہاں، میں ویکھ دی رہی ہاں 18 سالاں دے جوان دا سر بھی آ، میں ویکھ دی رہی ہاں اور وڈیاں لوکاں دے سر بھی آ، لیکن انہاں نو تے مار دتا گیا، چلو انہاں دا کوئی قصور ہوے گا، لیکن اماں میں ایک سر دے قریب آئی ہاں جدی عمر بھی 6 مہینے دی آئی، اماں میں اس وجہ تو رو رہی ہاں اس سر دا کیڑا قصور آ، اس سارا لے نے کیڑا ظلم کیتا کہ ظالمہ اس بچے نو بھی مار دیتا، اس بچے نو بھی شہید کر دیتا۔ امنا میں ویکھ کے آئی ہاں او دی ایک چھوٹی دی بہن بھی ہے جو کہ اس بچے وال ویکھ کے رو رہی ہے۔ حضرات چکے وجائے بنا کہ درد اولاد دا ہر نو ہوندا تے ہوندا یار وبا لے لگا تیر ہجر دا یعقوب نبی نو پیاروں دا 40 سالے علی دے وسدے ویڑے کو نہ لگیا یار زوالے، آج پوچھونا اس بی بی تائی اور جدی مک گئی ساری آلے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات عزتاں والے گھرانے دی بات کر رہے آواں، عظمتاں والے گھرانے دی بات کر رہے آواں، اور جنہ دین بھی بچا لیا، جنہ قرآن بھی بچا لیا۔ حضرات ساریاں قربانیاں دے دیتیاں، ایک قافلہ اپنی منزل طرف رواں دواں، ایک اور منزل آئی ہے، یہودیاں دی بستی آئی ہے۔ حضرات اس جڑی بستی دا اس سردار او دا نام یحییٰ، اوپر چبارے دے اتے بیٹھا او تورات پڑھ رہا،
ذرا میرے جملے سننا تے محبت دے نال بولنا. اور یہودیاں دا سردار یحییٰ اوپر چبارے دے اتے بہ کے تورات پڑھن والا، تورات دی تلاوت کرن والا. پر میں قربان جاواں او تورات دی تلاوت اوپر بہ کے کر رہا ہے، میرا حسین یہودیاں دی بستی اندر قرآن دی تلاوت فرما رہا ہے. میرے امام قرآن دی تلاوت فرما رہے نے، آپ قرآن پڑھ رہے نے تے او جناب اعلیٰ اٹھے، او جناب اٹھے بہ کے تورات پڑھ رہے ہیں. میرے امام قرآن پڑھ رہے نے، آپ اس بستی دے اندر قرآن دی تلاوت کر رہے نے. حضرات انہیں سنیا، کہندہ ہے کون ہے قرآن پڑھن والا؟ اے بستیاں یہودیاں دی، اتھے رہن والے اسی یہودیاں. اے کون ہے جڑا قرآن پڑھ رہا ہے؟ حضرات اتوں اترے تھلے آیا، آ کے ویکھن لگ گیا، آندہ زندہ بندہ قرآن پڑھے تو چلو ویکھ لیندے ہاں کہ ساں چل رہی ہے، بدن سلامت ہے، ہاتھ پیر سلامت نے، قرآن پڑھیا جا رہے ہیں. لیکن قربان جاواں اے تھڑ نہیں ہے، اے کلا سر ہے، سانساں کوئی نہیں چل رہیاں. حضرات ہاتھ پیر کوئی سلامت نہیں ہے، کلا سر ہے، کلے سر دے نال قرآن دی تلاوت جاری ہے، کلے سر دے نال قرآن پڑھیا جا رہا ہے، کلے سر دے نال قرآن دی تلاوت ہو رہی ہے. آندے عجیب گلے کہ ایک اس طرح دی تلاوت ہو رہی ہے کہ تھڑ نہیں ہے، تھڑ سر تو الگ ہو گیا پر قرآن پڑھیا جا رہا ہے. اور شمر کو لایا، آندے شمر قرآن پڑھن والا کون ہے؟ آندے جی قرآن پڑھن والا حسین ہے. آکھے کیڑا حسین؟ آکھے حسین جدے باپ دا نام علی ہے، جدی ماں دا نام فاطمہ الزہرا ہے. آکھے کیڑا حسین؟ اے اوہی حسین ہے کہ جدی ماں دا نام فاطمہ الزہرا. آکھے ہور تعارف کرا، اے حسین ہے جدا نانا نبی ہے. آکھے اچھا اپنے نبی دے نواسے دا سر کٹ کے لے آئے ہو، اور جدا نانا نبی اور جدا بابا علی اور جدی ماں فاطمہ الزہرا. انہیں کی کیتا؟ امام دے سر دے قریب آیا. پتہ ہے اور میرے جملے سن کے محبت دے نال بولنا. امام دے سر دے قریب آ کے کہندا امام میں من گیا ہاں، تو بھی سچا، تیرا باپ بھی سچا، تیری ماں بھی سچی، تیرا نانا محمد بھی سچا. امام میں من گیا ہاں، تو بھی سچا، تیرا باپ بھی سچا، تیری ماں بھی سچی، تیرا نانا بھی سچا. میں اس وجہ تو من گیا ہاں. امام دھڑ دے نال تلاوت کر دیاں ویکھیا ہے. امام دھڑ سلامت ہووے، جسم سلامت ہووے تے قرآن دی تلاوت کر دیاں ویکھیا ہے. بنا دھڑ دے کسے نو قرآن پڑھ دیاں نہیں ویکھیا. امام تو سچا ہے. اور قریب آ کے کہن لگا میں تہاڈے سچے ہون دی بھی گواہی دے رہا ہاں، نالے تہاڈے سر دی کرامت ویکھ کے امام تہاڈے قدماں وچ آ کے تہاڈے نانے دا کلمہ پڑھ رہا ہاں. امام تواڈے نانے دا کلمہ پڑھ رہا ہاں. امام تو سچا ہے، تائیں تے تواڈے نانے دا کلمہ پڑھ رہا ہاں، تائیں تے میں تواڈے بارگاہ دے اندر آ گیا ہاں، تائیں تے تواڈے جناب کول آ گیا ہاں. حضرات او امام جنہ دی عزت تے عظمت آلا. حضرات اسی سے طرح کہنے ہیں ہر کوئی اصلی سنی او ایو آکھے میری جند تے جان حسین نے، جس نے نوکے نیزے تے چڑھ کے رکھی اور لج قرآن حسین نے. کربل وچ ایو گل ثابت ہو گئی. کیڑی گل ثابت ہو گئی؟ اور کربل وچ ایو گل ثابت ہو گئی تے مکمل اسلام حسین چشتی تے کفن تے اور لکھ دینا میرا دین تے ایمان حسین.
حضرات اس گھرانے دی بات کر رہے ہیں، اس عزتاں تے عظمتاں والے خاندان دی بات کر رہے ہیں۔ میں مزید اس بات نو اگے لے کے جاواں، حسین اب بھی ہے زندہ، کربلا کی خاک سے پوچھو، حسین اب بھی ہے زندہ، کربلا کی خاک سے پوچھو، خدائے لم یزل سے اور صاحب لولاک سے پوچھو۔ جملہ سمجھ کے بول رہے ہیں، سمجھ آوے تھے پھر بول رہے ہیں، حسین اب بھی ہے زندہ، کربلا کی خاک سے پوچھو، خدائے لم یزل اور صاحب لولاک سے پوچھو۔ علی اصغر، علی اکبر اور سخی عباس کا درجہ ہر کس و ناقص سے مت پوچھو، آؤ قرآن سے پوچھو۔ جنہ دی اسی گل کر رہے ہیں، ہر کسی کول جا کے انہاں دا مرتبہ نہ پوچھ، انہاں دا مقام نہ پوچھ کے حسین کیے، اصغر کیے، اکبر کیے، کسے دے اگے جان دی لوڑ نہیں ہے، کسے دے کول جا کے بہن دی لوڑ نہیں ہے۔ اگر پوچھنا ہی حسین کیے، اگر پوچھنا ہی اکبر کیے، آنا قرآن پڑھتے محمد دی حدیث پڑھ، تاکہ تینوں پتہ لگے نبی دا گھرانہ کیسا گھرانہ ہے، نبی دا گھرانہ کتنی شان والا گھرانہ، کتنی عزت عظمت والا گھرانہ۔ حضرات ایک قافلہ ایک اور منزل تے آیا ہے، میں مزید بات اگے لے کے جاواں۔ ایک قافلہ جدوں ایک اور منزل تے آیا، ایک قافلہ شہر حلب تو 11 میل دورا، جدوں ایک قافلہ 11 میل دورا، حضرات جدوں ایک قافلہ شہر حلب تو 11 میل دورا، ایک مائی توڑ کے آئیے۔ علامہ ابن حجر مکی سوائق المحرکہ دے اندر اس بات نو نقل فرمایا، ایک مائی دوڑ کے آئیے، قافلے دے قریب آئیے، آ کے سوال کر دیے، قافلے آلے ہو کوئی تواڈے وچوں حکیم ہے؟ مائی نے کی سوال کیتا، تواڈے وچوں کون؟ حکیم، تواڈے وچوں کوئی حکیم ہے؟ یزیدی کہن لگے ساڑے وچوں تے کوئی حکیم نہیں ہے۔ مائی ٹردی آئیے، مائی دی نظر امام زین العابدین دے چہرے تے آئیے، آکے آن دیئے تیرے چہرے دیاں لاٹاں دس رہیاں نے، تیرے چہرے دا نور دس رہے ہیں کہ تو سچائیں، بھامے تیرے اندر ہتھاں دے اندر ہتکڑیاں، بھامے تیرے پیراں اندر بیڑیاں، پر تیرے چہرے دی نور دی لاٹ دس رہی ہے کہ تو سچائیں، لہذا تو سچائیں، تیرے چہرے دی نور دی لاڑ دس رہی ہے۔ میں تواڈی بارگاہ چاہیاں، سرکار ایک کو پتر ہے، موت و حیات دی کشمکش دے اندر ہے، اگر تسی یقین ہو تے آؤ میرے پتر دا علاج کرو۔ میرے امام زین العابدین دا جملہ سننا، حسین دلال دا جملہ سننا، آپ فرمایا اما کلا میں حکیم نہیں، میرا بابا بھی حکیم، اما میرا بابا بھی حکیم، میرا نانا بھی حکیم، اسی تے خاندانی حکیم ہاں، پر ہتھاں اندر ہتکڑیاں پیراں اندر بیڑیاں، میں کیویں تیرے نال جاواں؟ مائی شمر کول آئیے، شمر تیرے کول آئیاں، اجازت لین واسطے آئیاں۔ شمر کہندا گھر کیے لے آ، مائی گھر آئیے، مائی دیاں 8 بچیاں نے، جملے سننا، 8 بچیاں دا 5 تولے مائی نے سونا بنایا۔ حضرات مائی نے سونا چکیا یا درم دینار چکے، 2 روایتاں نے، مائی چکے آئیے، شمر کول آئیے، آندھیے مال لے آئیاں، اور دنیا دیا کتیا میرے نال چل۔ شمر آیا ہے، ہتھ کڑی لے کے آیا، ہتھ کڑی دی چابی لے کے آیا ہے۔ امام تیری ہتھ کڑی کھلے نہ، کون بولے تے کون سوچے؟ میرا جملہ سن کے میرے امام دے قریب آیا، آپ نے ہاتھ چکا تے اپنی ہتھ کڑی دے اتے ہاتھ رکھیا، آپ فرمایا علی دا لالا جاندا ہے پر سیاںدا نہیں۔ آپ فرمایا میں علی دا لالا، میری رگاں دے اندر علی دا خون ہے، تو جاندا ہے پر سیاںدا نہیں۔ آپ تا ہتھ کڑی تے آیا، ہتھ کڑی ٹوٹ کے امام دے قدماں وچ آئیے، بیڑیاں ٹوٹ گئیاں، امام نے چلنا شروع کر دیتا۔ مائی کدی امام مل ویکھے تے کدی امام دیاں نور دیاں لاٹاں ویکھے تے کہن تے مجبور ہو گئی ہے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا،
आका तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूरी का। तू ही है मेरे इमाम बोले, मेरे इमाम ने कलम चुकया, तू ही है ने नूर तेरा, तू ही है ने नूर तेरा, आका सब घराना नूरी का। जदों नूर दियां लाटां नजर आईयां मई कहंदी सोने नूर आप नूर, तेरा अब्बा नूर, तेरी मां नूर, तेरा खानदान नूर, और तुसी ते नूर नला नूर हो। आओ ना सरकार मेरे नाल आओ, मेरे इमाम ने चलना शुरू कर दिता। तवज्जो जी, जदों माई दा घर आया है, माई दी वड्डी बच्ची बाहर आई है, दरवाजे ते आई है, मां वल्ले वेख्या ते मां वल्ले वेख के कहन लगी है अम्मा किनू लेके आई है? माई आंदी बेटा एक सोहने सैयद नू लेके आई हां, तेरे वीर दा इलाज कराने वास्ते लेके आई हां। अम्मा मेरा वीर इलाज दे काबिल नहीं रहा। हजरत मियां मोहम्मद बख्श आरफी खड़ी, आपने कलम चुकी ते कहंदे ने शाला न मरण वीर किसे दे ते न होण निमाणियां भैणा, और जिस भैण दा वीर न कोई, औने की दुनिया तो लेना ते टुर गए दिलदार दिलां दे, ते वतनों चुकी मुहारा उजड़ी बस्ती और नजरिया वे, और कंड दिती जद यारा। हजरात जिस खानदान की मैं बात कर रहा हूँ, फरमाया कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। हजरात एक काफिला गया अपनी मंजिल की तरफ रवां दवाएं। हजरात बीबी कहन लगी अपनी अम्मा नू, अम्मा तू जिदा इलाज कराने वास्ते लेके आई है, अम्मी जी वो तो इलाज दे काबिल भी नहीं रहा, मेरा फिरा दुनिया तो चला गया, मर गया। मेरी बीबी मेरे इमाम दे करीब आई है, रो पई है ते हाथ बन के कहन लगी है सोनिया सरदार सैयदे आले नबी औलादे अली सखी ते सखियां दी औलाद है, और मेरा पुत्र दे इलाज दे काबिल नहीं रहा। ओ बच्चे ओ बुजुर्गो जवानों मेरे वीरों मेरा जुमला सुनना ते मुहब्बत दे नाल मेरा जुमला सुन के सुभान अल्लाह बोलना। हुसैन दे लाल दी आवाज आई है, और मेरे इमाम ज़ैनुल आबिदीन दी आवाज आई है, इमाम सज्जाद दी आवाज आई है। आ फरमा अम्मा गलत समझे आई, असी ओ नहीं जेड़ा जिंदियां दा इलाज करिए, असी ओ आ जेड़ा मुर्दियां दा भी इलाज कर देने। आ फरमाया सी ओ जेड़ा मुर्दियां दा भी इलाज कर देने आ। मई कहन लगी अज तक मुर्दियां दा इलाज नहीं होया। आ फरमाया जे ईसा नबी मुर्दियां दा इलाज कर सकदा है ते मुहम्मद दा पुत्र भी कर सकदा है। मैं मुहम्मद दा पुत्र हाँ, मेरी रगां दे अंदर मुहम्मद मुस्तफा दा खून है, असी भी मुर्दियां दा इलाज करने आ। मई कहंदी आओ फिर मेरे नाल। इमाम कहंदे ने मैं गया वा, 8 भैणां बैठियां होईयां ने, इब्ने हजर मक्की ने बात नकल की थी, 8 भैणां बैठियां होईयां ने ते ना रो रही ने। हर भैन
اپنے جذبات دی ترجمانی کر رہی ہے اور رو رہی ہے، اپنے ویر نو یاد کر رہی ہے۔ آپ فرمایا بچیو سائڈ تے ہو جاؤ، انہاں آکھیا ساڈا پھرا مر گیا۔ آپ فرمایا نہیں مریا، میرے امام آئے، بیبیاں سائڈ تے ہو گئیاں، میرے امام نے اس طرح ہاتھ بلند کیتے۔ راوی کہنا جدو امام نے ہاتھ چکے تھے، ہاتھ چک گئی تے اتوں آواز آئیے ہاتھ چکنا چھوڑ، حسین دا پتر ہے تو اشارہ تے کر، جو کمے گا سی کر دیاں۔ حسین دا لالے تیرے رگاں دے اندر علی دا خون ہے، اور تو اشارہ تے کر۔ میرے امام نے جدوں ہاتھ چکے تے ہاتھ چکے کہ مولا میں تیری بارگاہ دے اندر التجا کر رہے ہاں، انہاں پانی بھی پلائے، دودھ بھی پلائے، علاج بھی کرایا تے امائی بڑے بڑے ڈاکٹر حکیمہ طبیبہ کو لے کے گئی ہے، پر ادا پتر نہ بچیا۔ تو آواز آئیے زین العابدین مدے تے آگل کر، مالک زندہ کر، آواز قدرت آئیے علی دا لال حسین دا پتر، اشارہ تو کر دے زندہ سی فرما دینے، اشارہ تو کر دے زندہ سی فرما دینے۔ راوی لکھتا ہے میرے امام نے اشارہ کیتا، جوان اٹھی کے بہ گیا۔ میرے امام کہندے نے بی بی شمر نو کتنا سونا دے کے آئی ہیں؟ آندھی 40 تولہ سونا دے کے آئی ہیں۔ میرے امام فرماندے نے گھر دی مٹی لے کے آ، مائی صاحبہ گئیاں تے گھر دی مٹی چکی تے گھر دی مٹی چک کے لے کے آ گئیاں اور میرے امام دے بارگاہ دے وچ لے کے آ گئیاں۔ میرے امام نے مٹی چکی ہے، میرے ول ویکھنا ادھا میرے امام نے مٹی چکی تے ایدہ سٹ دیتی، اتے گئیے مٹیے تھلے آئیے سونا بن گئی، مٹی بھی سونا بن گئی ہے، بچہ بھی زندہ ہو گیا، بچہ بھی زندہ ہو گیا تے مٹی بھی سونا بن گئی ہے۔ اگر انہاں دی نسل چو عارفاں دی سلطان تے امانہ دی شان حضرت سخی سلطان باہو مٹی دا ڈھیلا چکے تے ڈھیلا چکے سٹے تے مٹی سونا بن جائے تے مولوی اعتراض نہ کرے۔ اگر حضرت بابا فرید الدین گنجے شکر اور کھجوراں دیاں گٹھلیاں نو سونا بنا لوے تے کوئی بندہ اعتراض نہ کرے، تے جدو محمد دے پتر دیواری آوے تے پھر اعتراض آ جاوے۔ او جناتے منن والیاں دی شان ہے کہ کھجوراں دیاں گٹھلیاں نو سونا بنا دیون، مٹی دے ڈھیلیاں نو سونا بنا دیون، جدوں نوکراں دی شان ہے سرداراں دی شان دا عالم کی ہوے گا۔ اتنے نوکران دی شان ہے۔ حضرات مٹی اٹھائیے، مٹی سونا بن گئی ہے، حضرات بچہ بھی زندہ ہو گیا۔ مائی کہندی ہے سونے ایک سوال کرا ناراض نہ ہوئی۔ آپ فرما اماں کر سوال۔ مائی صاحبہ نے سوال کیتا، مائی کہندی ہے ساڑھے جڑے مر گئے تسی زندہ فرما دیتا، ساڑھی مٹی سی تسی سونا بنا دیتا، سرکار گل لے وے جڑے تہاڈے نال آ رہے نے نیزے دی نوک تے آ رہے نے تسی انہاں نو زندہ نہیں سی کر سکتے۔ اتھے سوال تے بندا سی نا کہ جڑے تہاڈے نال آ رہے نے ساڈے مر گئے تسی زندہ کر دیتے، ساڈیاں مٹیاں تساں سونے بنا دتیاں، تے اے جڑے تہاڈے نال آ رہے نے جنہاں 6 مہینے دا لال بھی ہے اور جتھے 10-12 سالاں دے لال بھی ہیں، جتھے 18 سالاں دے جوان بھی ہیں اور جتھے عمر رسیدہ بزرگ بھی ہیں، تے کی تسی انہاں نو زندہ نہیں سی کر سکدے؟ حضرات قربان جاواں، میرے امام نے قیمتی جملہ ارشاد فرمایا، حسین دا پتر بولیا، حسین دلال بولیا، اور مائی سن جڑا مر جائے میں انہوں تے جیوانا ماں جدہ دھڑ کدائی ہووے سار کدائی ہووے تے قرآن دی تلاوت جاری ہووے، اما دسنا پھر میں اس نو کس طرح زندہ فرما دے ہوا۔ آپ فرما مائی جڑا مرے انہوں تے میں زندہ کراں، تے جدہ دھڑ کتھے ہووے تے سار کتھے ہووے تے میں کیویں زندہ کراں؟ مائی کہنے لگی پتر جی سمجھ نہیں آئی۔ آپ فرما اور آمہ آنا میرے نال ذرا تینوں دساں، دسنا بھی نہیں دس تے دیتا تو سمجھی نہیں، تینوں پریکٹیکل وکھا دے وہاں۔ باہر لے کے آئے نا حسین پاک دے سر دے کول آ کے کہنے لگے ابو جی قرآن سناؤ۔ سرے حسین چو آواز آئی پتر میں ساری رات قرآن پڑھدا ہوں، ساری رات قرآن پڑھے تو نہیں سنے؟ ابو جی سنے اس امہ نو یقین نہیں آؤندا۔ ابو جی قرآن پڑھو نا، نیزے دی نوک تے پپلیاں ہلیاں۔ میرے امام نے قرآن پڑھے افلا ینظرون الی الابل کیف خلقت، ویکھن والے ویکھ دے نے یار ایک گل تے دسو اے تے وہی حسین ہے یزید کہدا سی تینوں مار دیاں گا، مکا دیاں گا، مٹا دیاں گا، اج ویکھو تے صحیح دڑ بھی نال نہیں پھر بھی قرآن پڑھ رہے ہیں۔ اے تے وہی حسین ہے
یزید کہندا سی تینوں مٹا دیاں گا، مکا دیاں گا، صفحہ ہستی سے تمہارا نام ختم کر دوں گا۔ تے اج ویکھو تے صحیح نہ دھڑ بھی نال نہیں ہے تے حسین تے پھر بھی بول رہے ہیں رسول نانا بابا علی ہے، اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، حسین دی ماں نبی دی تھی، اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ میرے امام نے تے قرآن پڑھیا، مائی صاحبہ سنیا، مائی صاحبہ اکا بکا رہ گئی، مائی صاحبہ قرآن سن کے کہن دیئے سرکار جے تسی آکھو، امام زین العابدین نو کہن دیئے سرکار جے تسی آکھو تواڈے سردار نال ایک گل کر لواں، تواڈے سردار نال ایک گل کر رہا، میں نو تسی پڑھے لکھے سنگی بیٹھے ہو، عمر رسیدہ بزرگ بھی بیٹھے ہو، گل مویا نال کیتی جاندی ہے یا زندے بندے نال کیتی جاندی ہے؟ کسے موئے نال بھی آج تک گل کیتی ہے؟ کو کرے گا تو لوگ کہیں گے پاگل ہو گئے ہیں، وہ مر گیا کنوں سنا رہے ہیں؟ بندہ قبر دے جا کے کو چول مارے تو لوگ کی کہندے نے مر گیا بھائی جی، کنوں گلنا سنا رہے ہو، ایک کیڑیاں گلنا کر رہے ہوتی تو روح نکل گئی، کم ہو گیا۔ مائی امام زین العابدین نو کی کہن دیئے سرکار جے اجازت دیو تے انہاں نال ایک گل کر لواں۔ مائی دا جملہ سن کے لطف اندوز ہوا، مائی کہندی ہے جے اجازت دیو تے انہاں نال گل کر لواں تے جے میرے امام حسین کئی لوکاں دے عقیدے دے مطابق جے ٹر گئے ہوندے، جے ختم ہو گئے ہوندے تے زین العابدین کہندے سی مائی مردیاں نال بھی کدی کسے گلاں کیتیاں نے، میں زندہ موجود ہاں تو میرے نال گل کر۔ امام کہندے نے ایک نہیں جنیاں دل کردے ہی کر لے، آئے ہائے میرا امام کہندہ ہے ایک نہیں جنیاں دل کر دے گلاں کر لے۔ مائی کہندی ہے سرکار میں تواڈے تے ایک سوال کرن لگیاں ذرا جواب دینا۔ مائی نے 4 لینا بولیاں تے میرے پیر نے بھی جواب دے اندر 4 لینا بولیاں، 8 لینا میں بولن لگا ماں ذرا سن کے تے پھر محبت دے نال بولنا۔ مائی کہندی ہے میں پہلا تواڈے تے سوال کرن لگیاں دسو نا تو کتھوں دا وسدا کاری ہے، تو کتھوں دا وسدا کاری ہے، دس کہیں قرآن پڑھائی انج کوئی کاری قرآن نہیں پڑھ سکدا جویں تو قرآن سنائی۔ جواناں واسطے، بزرگاں واسطے، بچیاں واسطے، دوروں نزدیک تو آن والے میرے دوستاں واسطے تیسرا جملہ میں اس طرح پڑھاں گا تاکہ ہر بندہ سوچ کے بولے تے سمجھ کے بولے۔ پتہ ہے مائی نے تیسرا جملہ کیا کیا؟ مائی آندھی ہے یا گود رسول دا پلیا ہے، یا جملہ سمجھ کے بولنا ہے، یا گود رسول دا پلیا ہے۔ اگلا فکرہ بولاں تے تواڈے سینے ٹھاراں، مائی کہندی ہے اگلی گل لے وے یا گود رسول دا پلیا ہے، یخیر بطول پلائی پتہ نہیں کیڑی مجبوری ہائی انہاں ظالماں سانگتے چڑھائے۔ سن کربلا تینوں سنائیے کہ سنی کس طرح کربلا بیان کر دیں۔ اگو میرے امام دے سر مبارک جو آواز آئی ہے، امام حسین نے کہ آ مائی میں دساں، میں تینوں میں دساں، تو پوچھے میں کون ہاں؟ آ فرمانے نے مائی سن اکبر دا میں بابا ہاں، اکبر دا میں بابا ہاں تے غازی میڈا ویرے، ایک دین دی خاطر اور چھوڑ دیتی میں نانے دی جاگیرے۔ جملہ سن کے تیرا نیزے تے چڑھ قرآن پڑھیوں، ایک کھیر دی ودیں تاثیرے، دنیا میں کون حسین آدھی ہے پر میڈانا پیر شبیر۔ آپ فرمایا اما اسی دین بچانا آئے ہاں، اسی قرآن بچانا آئے ہاں، اما
اکبر میرا لالے، عباس میرا ویرے، تے میں نانے دے دین دی خاطر سارا کچھ چھوڑ کے آیا ہوں۔ حضرات بات دور نہ نکل جائے، قافلہ رواں دواں، میں بڑیاں گلاں اختصار دے نال چھوڑ کے جا رہے ہوں اور مفصل طریقے دے نال کتب آل سنت چوں اور کتب تواریخ چوں اور جناب اعلیٰ اور جڑیاں روایتاں نے جنہاں تے اج تک کوئی بندہ جڑیاں روایتاں غلط نہیں ثابت کر سکدا، جنہاں دے نال او روایتاں تواڈے سامنے پیش کر رہے ہوں۔ حضرات میں عرض کر رہے ہوں قافلہ رواں دواں، بڑے واقعات میں سارے چھوڑ کے آگے لے جاواں، ورنہ کدھر سفر دا مہینہ بھی واپسی کربلا اندر نہ لگ جائے۔ حضرات بات اگے لے جاواں، آ گیا کوفہ، ساریاں گلاں چھوڑ دیتی، بڑے واقعات۔ امام علی اکبر دی ڈاچی بھی انہاں ذبح کیتی، سیدہ سکینہ بھی سواری تو بڑے واقعات، سارے اختصار دینا، سارے چھوڑ کے آگے جا رہے ہیں۔ کوفہ آیا، مغرب دیاں اذاناں ہوئیاں، انہاں کہا ہن کی کریے، انہاں کہا جدے کول جدا سر رہے اپنے گھر اندر لے جاؤ۔ خولی بے ایمان او دے کل سر امام حسین دا اپنے گھر لے کے آ گیا۔ بس میں دو جملے بولنے، دو جملے تو بعد میں سیدہ زینب دا خطبہ اور اپنے معروضات ختم۔ حضرات عرض کر رہے ہیں وہاں اے خولی میرے امام دا سر لے کے آیا، اپنے گھر لے کے آیا، ادھی بیوی اے پکی ٹھکی محب آل بیت، مولا حسین دی مرید نہیں ہے تے نالے قرآن بھی مولا حسین کول پڑھی ہوئی ہے۔ کدہ استاد کوئی پیر ہوئے لوکاں نو دسدا میں فلاں پیر کول قرآن پڑھ کے آیا ہاں، اور کدہ استاد کوئی بڑا عالم دین ہوئے لوکاں نو جا کے دسے گا فلاں عالم دین دے نال میرا تعلق ہے، فلاں محدث دے نال میرا تعلق ہے، فلاں پیر دے نال میرا تعلق ہے۔ جیڑی مریدنی بھی مولا حسین دی ہوئے، جنہیں قرآن بھی مولا حسین کول پڑھیا ہوئے، پکی ٹھکی محب آل بیت ہوئے۔ حضرات ہمیں بات اگے لے کے جاواں، اے آیا گھر دی اندر تندور ہے، کہندے میری بیوی تے محب آل بیت، پتہ لگ گیا تے گھر دے اندر فتنہ فساد ہو جائے گا۔ انہیں کی کیتا، میں نے امام دا سر چکیا، تندور دا ڈھکن چکیا وچ رکھ دیتا۔ او دی بیوی کہندی کتھوں آیا ہے؟ آندے امیر شام دے دشمن نال مقابلہ کر کے آیا ہاں، جنگ جیت کے آیا ہاں۔ حضرات روٹی شوٹی کھادی تے سو گیا، تہجد دا ویلا ہویا، بی بی صاحبہ اٹھیاں، میں اٹھ کے تہجد پڑھا، میں اٹھ کے تہجد پڑھ کے عبادت کرا، اللہ رسول نو راضی کرا۔ بی بی صاحبہ اٹھیاں، وضو کیتا، تندور کو لائیے، آکے ویندی نور دیاں لاٹاں، نور دیاں لاٹاں، تے بی بی کہندی ہے میں ویکھے ایک پالکی آسمان تو آئی ہے، چار بی بیاں باہر آئیاں، ڈھکن چکھیا، سر کڈیا۔ ایک بی بی نے بڑا پیار دیتا تے رو رو کے کہندی ہے پتر تیرا بدلہ لواں گی، پتر کدی بھی معاف نہیں کراں گی، ظالمہ کول پورا انتقام لیا جائے گا۔ وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلِبٍ يَنقَلِبُونَ۔ پورا بدلہ لیا جائے گا، نہیں چھوڑاں گے۔ اور بی بی صاحبہ اتھی رو رہی ہے، تے دوسری بی بی بھی آئی ہے، تیسری بھی آئی ہے۔ حضرات ایک کہنی ہے میں قریب آئی ہاں، میں ڈگ کے بے ہوش ہو گئی ہاں، میں خواب اندر ویکھیا۔ ایک بی بی کہہ رہی ہے نہیں تیرا قصور نہیں ہے، تیرے گھر والے دا قصور ہے، تو تے پکی ٹھکی محب آل بیت ہے۔ میں آکھے بی بی بیاں کون لے تے آن والیاں کون لے؟ کہندی ہے جڑی پہلے آئی ہے تے سر چک رہی ہے تے پیار کر رہی ہے، اے اور نہیں محمد دی شہزادی فاطمہ ہے، اے محمد دی شہزادی فاطمہ آئی ہے۔ اس آکھے جڑی دوسری آئی ہے اے حسین دی نانی سیدہ خدیجہ الکبریٰ آئی ہے، تو جڑی تیسری آئی ہے تے عیسیٰ دی ماں مریم آئی ہے، جڑی چوتھی آئی ہے اے جناب اعلیٰ اے فرعون دی بیوی آسیہ آئی ہے۔ حضرات وہ کہندی ہے میں خواب تو بیدار ہوئی ہاں، میں سر چکیا، نور دیاں لاٹاں خوشبوواں دے اولے میں پیار کیتا، سر اچھے مقام پہ رکھ دیتا۔ میں آکھیں ظالمہ اٹھنا، تو تے نبی دا گھرانہ اجار دیتا، تو تے نبی دا قرآن کنبہ اجار دیتا، اہلِ چابیاں میں جا رہی ہاں تینوں چھوڑ دیتا۔ اس آکھے تو تے نیک عورت ہے، تینوں پتہ میرا تیرے نال نکاح ہویا۔ اس آکھے جدو مذہب ایک نہ روے تے پھر نکاح نہیں رہندا، کیونکہ تیرا مذہب ہو رہے میرا مذہب ہو رہے۔ اس آکھے کدہ؟ اس آکھے تو وجہ وے تو قاتل حسین، میں محب حسین، جو
کیونکہ فرق پہ گیا نا، کیونکہ تو دشمن حسین ہے، محب حسین، لہذا تیرا میرا مذہب تبدیل ہو گیا۔ میں جا رہی ہوں، چابیاں تینوں دے کے جا رہی ہوں، گھر بار تیرا چھوڑ کے جا رہی ہوں۔ انہیں بچے دوڑائے، بچے ماں دے قریب آئے، انہیں آکھا بچے ہن نہیں رہنا، ایدہ میرا گزارا نہیں ہوندہ، اے نبی دے گھرانے نال جنہیں وفا نہیں کی تھی انہیں میرے نال کی وفا کرنی ہے۔ میں جا رہی ہوں، ستی مدینے جا رہی ہوں، حضور دے روزے تے جا کے کماں گی، سرکار انہیں دغا کیتا انہوں چھوڑ کے آ گیا، تو ہاڑے بارگاہ جا گیا، کیونکہ وجہ وے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے۔ کوئی مانے یا نہ مانے، ارے اپنا تو عقیدہ ہے۔ قرآن پاک دی تلاوت جاری سی نا نیزے تے، تو شاعر کہندہ ہے شاعر دا مقصد ہے وے کوئی مننے یا نہ مننے، اے قرآن دی تلاوت جڑا حسین کر رہا لگتا ہے قرآن بھی تو حسینی ہے، لگتا ہے قرآن بھی حسینی ہے۔ حضرات میں عرض کراں، خطبے دیئے چند باتاں تو آڑے سامنے پیش کراں، اور اپنے معروضات ذرا توجہ نال اے جملے ذرا تسے سنیں، اور توجہ دے نال جملے اپنے دل دے اندر بٹھانے۔ اس سویر ہو گئی، انہاں کہا جی اس طرح کرو کہ پورے کوفے اندر جشن مناؤ، خوشیاں مناؤ۔ لوگاں کی کیتا، بیبیاں چھتاں دے چڑھ گئیں، لوگ چھتاں تے چڑھ گئے، تے لوگاں نے چھتے تے چھتاں تے چڑھ گئے، پتہ ہے کہ کیتا خوشیاں منانا شروع کر دیتی ہیں، چھتاں تے چڑھ گئے۔ حضرت سیدہ ام کلثوم مولا علی دی بیٹی نے جدو کوفے آلیاں دی بغیرتی ویکھی نا، آپ فرما کوفے دے بغیرت لوگو تانوں شرم نہیں آندی؟ تسی اپنے گھراں چوں نکل کے تھے اس واسطے آئے ہو کہ آل نبی اولاد علی نبی دے گھرانے دا تماشا ویکھو۔ جدو سیدہ ام کلثوم نے ایک گل فرمائی نا، تے مکان دی چھت چوں ایک بی بی بولی، اسا کہا ہے بی بی تیرا کس قبیلے دے نال تعلق ہے، تو کتھوں دی رہن والی؟ سیدہ ام کلثوم نے پتہ کی جواب دیتا، فقلنا سارا آل محمد، فرماسی آل محمد، اسی محمد کریم دی آل اولاد دے وچوں۔ آپ فرمایا تو انہوں شرم نہیں آندی؟ کوفیاں دی بیبیاں نے جدو یہ سنیا نا کہ مدینہ شریف دی قیدی نے، انہوں نے ترس کھاندے ہوئے ہیں اپنے گھراں چوں کھجوراں پھینکڑیاں شروع کر دیتی۔ ام کلثوم نے غصے دے اندر فرمایا خبردار کوئی عورت ساڑی طرف کھجور یا کھانا نہ پھینکے، کیونکہ اسی سیدہ اور حضور دی آلہ ان صدقہ علینا حرام، صدقہ ساڑے ہوتے حرام ہے، صدقہ ساڑے ہوتے حرام ہے، اسی حضور دی آلہ حضور دی اولاد دے وچوں۔ جدو کوفے دی مرد عورتہ نے سنے نا کہ صدقے دی کھجوراں نہ دے وہ مدینہ شریف دے رون آلے نے، تے کوفے آلے آل نبی دی مظلومیت وے کے رون لگ گئے، اور کوفے دی بازاراں دے اندر ہر طرف رون دیاں آوازاں آن لگ گئیاں۔ جدو آوازاں بلند ہوئیاں نا، سیدنا زین العابدین نے پتہ کی کیتا، کوفے دے بازار دے اندر کھڑے ہو کے آپ نے فرمایا چند گلہ میں سیدنا امام زین العابدین دیاں چند گلہ ہی سیدہ زینب دیاں پیش کر کے معروضات ختم کرنا۔ ذرا سننا، آپ نے سب تو پہلے اللہ تعالیٰ دی حمد و ثنا کی تھی، پھر سرکار تے درود پڑھیا، پھر فرمایا ایوہ الناس، اے کوفے دے لوگوں،
ایوہ الناس اے کوفے دے لوگو من عرفینے فقد عرفنی جیڑا مینو جان دے او تے جان دے ومن لم یعرفنی فانا علی بن الحسین مذبوح بشط الفرات جیڑا نہیں جان دا او جان لوے میں حسین ابن علی دا بیٹا ماں جس نو فرات دے کنارے تے بے دردی دے نال قتل کر دیتا گیا اور ذبح کر دیتا گیا تساں نے خط لکھے تواڈی خطاں دی دعوت تے اسی آئے ہاں اور کوفے والو میری گل سن لو سدا دنیا دے اندر کسے نہیں رہنا قیامت آنی ہے ایک نہ ایک دن مر جانا ہے رسول پاک نو کی جواب دیو گے میرے نانے نو کی جواب دیو گے کہ اسی تواڈے بعد تواڈی آل نال کی سلوک کیتا پیر سجاد دا خطبہ دھوکے باز لوگاں نے سنیا مگر مچھ دی طرح رون لگے آپس دے اندر کہن لگے حالکتم اسی برباد ہو گئے ہیں ہلاک ہو گئے ہیں وما تعلمون اوے اسا کی کر دیتا سارے رون لگ گئے اور ماتم کرن لگ گئے ہائے ہائے کرن لگ گئے جس طرح محرم دے دنہ دے اندر اج بھی انہاں دی اولاد کر دی ہے او کوفے دے بغیرت لوگ امام حسین نو قتل کرنے والے لوگ او کہن لگے او حسین دے بیٹے ساڈے کول غلطی ہو گئی ساڈیاں اگلیاں غلطیاں معاف کرو اسی تواڈے نال ہاں جس نال کہو گے جنگ کران گے جدو کوفے دیاں غداراں دیاں گلاں پیر سجاد نے سنیاں نا آپ فرمان لگے توبہ توفہ او کوفے دے غدارو مکار لوگو اے جھوٹیاں تسلیاں تے وعدے کر رہے ہو میں نو یقین ہے تسی میرے نال بھی وہی سلوک کرو گے جو میرے باپ دادا دے نال کیتا ہن کیڑا عقل مند ہے جیڑا تہاڈی گل دے اوتے یقین کرے پیر سجاد نے جدوں یہ باتاں کیتیاں کوفے دے اندر شور مچ گیا ہر طرف رون دیاں آوازاں آن لگیاں مولا علی دی گل آ گئی ذرا سننا مولا علی دی شیر بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہ منظر ویکھیا خون حیدری نو جلال آیا آپ نے کوفے والے دی حالت ویکھ کے فرمایا اسکنو اے کوفے دے بے حیا لوگو خاموش ہو جاؤ راوی لکھ دے سیدہ فرمایا اسکنو خاموش ہو جاؤ سارے خاموش ہو گئے آپ فرمایا نظرہ چکا لو تانوں نہیں پتا کہ اسی کیڑیاں بیبیاں ماں اے سیدہ زینب کون ہے جنہ دا درس قرآن کمرے دے اندر جو درس قرآن بھی دیندیاں سن تے کمرے دے اندر بھی دیندیاں سن لیکن اج علی دی بیٹی کوفے دے بازارہ دے اندر للکار رہی ہے جدوں مولا علی نے سیدہ زینب نو فرمایا سی نا بیٹی اے او بازار نے یاد کر تو ایک دن ایس بازار دے اندر آئیں گی اور ظلم و ستم تو اڈے تے کیتے جان گے تے سیدہ کہندی میں ساری زندگی سوچ دی رہی ہاں اے کس طرح ہو سکتا ہے جدا عباس ورگا پھرا بھی ہوئے تے انہاں تے ظلم و ستم کیتے جان جدوں میدان کربلا پر پا ہویا تے سیدہ کہندی ہے میں سمجھ گئی ہاں ہن ساڈے نال ضرور ظلم و ستم ہوے گا کیونکہ جنہاں تے مان سی او تے ٹر گئے نے آپ فرمایا بے حیا لوگو خاموش ہو جاؤ سناٹا تاری ہو گیا اونٹاں دے گلے دے اندر جیڑیاں گھنٹیاں سن نا راوی کہندا ہے انہاں دی آواز بھی رک گئی اونٹاں دے گلیں دے اندر گھنٹیاں دی آوازاں بھی رک گئیاں سبحان اللہ کیا روب اور دبدبا سی مولا علی دی بیٹی دا سارے کوفے والے خاموش ہو گئے میں بڑی ایمانداری دے نال سیدہ زینب دی خطبے دیاں چند گلاں تواڈے سامنے پیش کر رہے ہیں اور جڑے حوالے میرے کول نے اہل سنت دیاں کتاباں دے حوالے بھی ہیں اہل تشیع دی کتاباں دے حوالے بھی ہیں جنہوں بہتا درد ہوئے تے او اہل تشیع دیاں کتاباں دے حوالے ویکھ کے اپنا درد ضرور مٹھا کرے کہ سیدہ نے کی فرمایا سیدہ فرماندیاں نے خاص کر الحافظ ساؤنڈ والے ویڈیو اپلوڈ کرنگے تے جنہ دا کسے بھی اس طرح دے بندے نال تعلق ہوئے انہوں ایک خطبہ بھی ضرور سناوے تے اے سیدہ نے جڑی گل کی تھی انہوں اے بھی ضرور سناوے کہ اے سیدہ دا خطبہ ہے تواڈے ذاکراں تے تواڈے مولویاں نے لکھے ہے تے پھر پڑھ دے کیوں نہیں اگر لکھے ہے تے سیدہ نے پتہ کی فرمایا ثانی زہرا نے اللہ تعالیٰ دی حمد و ثنا کی تھی نبی آخر الزمان تے درود و سلام پڑھیا کوفے والے نو مخاطب کر کے فرمایا یا اہل الکوفہ یا اہل الخطل فرمایا سن لو
آپ نے فرمایا بل غدرے بل غزلے، اے کوفیو، مکارو، فریبیو، دجالو، کیا تسی لوگ ساڑے مصائب، ساڑی پریشانی، مصائب کہندے ہیں پریشانی، ساڑی پریشانی اور ساڑے علائم دے ہوتے روندے ہو، میری بددعائے، سن لے میرا جملہ، سیدہ کہہ رہی میری بددعائے تہاڑے آنسو کدے بھی خشک نہ ہوں۔ بولو نا تھے ذرا سارے سنگی، سیدہ کی فرما رہی ہے میری کی بددعائے تہاڑے آنسو کدی، بولو نا یار، تہاڑے آنسو کدی، اے کون کہہ رہی ہے؟ سیدہ زینب۔ سیدہ زینب نے کوفیاں تے سوال کیتا اتبکونا علینا، اور کوفی آلے ہو ساڑی مظلومیت روک کے تسی بیخ کے رو رہے ہو، بتاؤ تے صحیح ہو کیڑے لوگ سن جنہ سانو شہید کیتا اور روندے ہو؟ سیدہ نے فرمایا واللہ فبقو، اللہ دی عزت دی قسم خوب روو خوب روو، فَإِنَّكُمْ أَخَرَّ بِالْبَقَا، تو آڈی قسمت دی اندر رونا ہی لکھیا گیا، اور فرمایا فَبَقُوا كَثِيرًا وَدْخَقُوا قَلِيلًا، علی دی بیٹی تو آڈے واسطے بددعا کر رہی ہے، ہسو گے تھوڑا روو گے زیادہ، ہسو گے تھوڑا روو گے۔ ایمان نال ہن تسی دسنا، توجہ نال، یہ کون فرما رہی ہے؟ سیدہ زینب۔ کون فرما رہی ہے؟ سیدہ۔ ایمانداری نال نیوٹرل مسلمان بن کے فیصلہ کرنا، سیدہ دی دعا قبول ہوئی کہ نہیں ہوئی؟ بولو نا، سیدہ دی دعا قبول ہوئی کہ نہیں؟ جدہ شک کے نا او نہ بولے، جدہ پک کے قبول ہوئی ہے او بولے۔ ہوئی نا سیدہ دی دعا قبول؟ ہوئی نا؟ کدی مولا علی دا ماتم، کدی سیدہ فاطمہ دا ماتم، کدی امام حسن دا ماتم، کدی امام حسین دا ماتم، جنہ دے مذہب دے اندر بھی ماتم ہی ماتم ہوئے، ایک قبر دے اندر بھی پٹ دے جان گے، کہندے اسی قبر دے اندر بھی پٹ دے جاواں گے، اسی حشر نو بھی ماتم کر دے جاواں گے۔ استغفراللہ، میں نہیں کہندا، انہاں دا عقیدہ ہے، انہاں دا ایک شاعر گزرے سی بہت بڑا، محسن نقوی، کہندا غم حسین کے آنسو ہیں اپنی آنکھوں میں، سجا کے جسم میں ماتم کے داغ لائے ہیں، سنا تھا قبر کے اندر بڑا اندھیرا ہے، ہم اپنے ساتھ ہزاروں چراغ لائے ہیں، اٹل وعدہ ہے اپنا اے سخی عباس کے پرچم، یہ دنیا کیا ہے محشر کو بھی ہم بیدار کر دیں گے۔ اگر ہم جملہ سننے شیعہ دا وہ کہہ رہے ہیں اگر شبیر کے ماتم پر پابندی ہو جنت میں تو پھر ہم جنت میں بھی جانے سے ہم انکار کر دیں گے۔ اور تسی سوچو تے صحیح، جڑا اتنا بڑا گستاخ ہوئے جڑا ٹولا اور اتنی بڑی گستاخی کرے، اور اس کا کوئی ساڑھے نال تعلق ہے، اور الحمدللہ اسی نبی دے کرانے نو مننا لیا، حسن و حسین دے غم وچ بالکل ساڑیاں کھچو تھرو آ جاندے نے، لیکن اسی اتنا نہیں روندے، یا اسی اتنا اس طرح سینے تے ہاتھ نہیں مار دے۔ سیدہ نے کوفے دے بازار اندر کیا سی، اور ہن روندے ہو پٹ دے ہو، پٹ دے بھی رو گے، روندے بھی رو گے۔ آج جیڑا پٹے تے آج جیڑا اس طرح دیاں حرکتاں کرے اور ویکھ لو او یزید والا ہے، تے آج بھی جیڑا انہاں دا ذکر سن کے جدا سینہ چوڑا ہو جائے اور سینہ کھلار کے آنکھے کہ ایسی کل بھی حسین نال سا، آج بھی حسین نالا، اور اندازہ کر لینا کل بھی انہاں دے آبا و اجداد حسینی سی، آج بھی حسینی نے، انہاں دیاں نسلاں بھی کل حسینی ہونگی۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ یہ بددعائے انہاں نو تے پٹ دیاں رہن گے نہ، کدی یہ خطبے نہیں سنانے، کدی یہ گلاں نہیں دسنیاں کہ سانو یہ بددعا ملی سی۔ حضرات محترم، میرے امام نے توبہ توبہ حضرات، ماتم کرنا لا، پٹنا لا، بلیڈ مارنا لا، چھریاں مارنا لا، بے صبری کرنا لا، حسین دے نانے دے فرمان دے مطابق جنت دے اندر نہیں جا سکتا۔ حضور دا فرمان ہے، کسی نے انکار ہوئے ویکھ سکتا ہے، اس طرح دے کام کرنے والا جنت نہیں جا سکتا، وہ دا جنت نال کوئی تعلق نہیں۔ ماتم حضرات کس طرح کیتا جاندہ ہے؟ میں ایک گل کر کے بالکل معروضات ختم۔ پہلے 10 دن ماتم کیتا جاندہ ہے، 10 دنوں تو بعد ماتم ختم ہو جاندہ ہے۔ تسی میں دوستو زندے دا ماتم کیتا جا رہا ہے یا مردے دا؟ امام حسین تے شہید ہو رہے ہیں 10 محرم آلے دن شام نو، جمعے آلے دن، ماتم تے ادو شروع کرنا چاہیے دا سی، ادو اپنے آپ نو مارنا سی۔ ایک میں نو کہنے لگا تسی ویکھتے لو اسی انہا ماتم کرنے ہیں تے اسی مردے نہیں، اسی ٹھیک ہو جانے۔ میں کہا تسا مرنا نہیں، جے تسی مر گئے تے ماتم کون کرے گا؟ تسی کہ تو مرنا ہے ماتم نال، تو انہوں تے بددعا ہے، اور تسی مر گئے تے ماتم کون کرے گا؟ پٹے گا کون؟ تسی نہیں مرنا،
جنہ مرضی اپنے آپ نو مار لو، بد دعا ہے سیدہ فاطمہ دی بیٹی دی، سیدہ فاطمہ دی بیٹی دی بدو میں نہیں، اے کتاباں ایک نہیں ہزاراں والے اگر کسی نو چاہیے ہون جنہ دی مرضی سردار کلبلا پڑھ کے ویکھے، نور العین فی مشہد الحسین پڑھ کے ویکھے، احتجاج تبریسی پڑھ کے ویکھے، فقہ جعفریہ پڑھ کے ویکھے، جیڑی مرضی کتاب پڑھ کے ویکھے، جدی مرضی کٹ کے ویکھے، ایک جملہ بھی غلط ہوئے ایک جملے دا بھی فقیر ذمہ دار ہے الحمدللہ، ایک جملے دا بھی فقیر ذمہ دار ہے، ایک جملے دے اندر بھی غداری نہیں کران گے۔ اور یزید نے یہ کام کیتا سی، کیڑا کام یزید نے کیتا سی؟ میں ختم کراں اپنے معروضات، گل مک گئی۔ یزید نے پتہ ہے کیا کام کیتا سی؟ یزید نے بعد وچ نا جدوں سیدہ امام زین العابدین نو کہن لگا حضور ہن گلاں تے ساریاں ہو گئیاں، تسی جیڑی کل کو میں منن واسطے تیار ہاں۔ آپ فرما کل جمعہ، اسے کہا جی، آپ فرما ٹھیک ہے پھر کل میں نو خطبہ دین دے، کل خطبہ میں دیاں گا، تیرا خطیب نہیں دے گا۔ پھر فرمایا سانو مدینے پاک پہنچاؤ، دوسری گل ہے۔ تیسری بات فرمایا کہ میرے ساڑے سر سانو دے دیو، اسی انہاں نو باعزت طور تے دفنا دئیے۔ چوتھی آپ نے کہا کہ جڑے میرے ابے دے قاتل نے میرے حوالے کر دے۔ انہیں آکھا جی شمر ہے، شمر آکھا نہیں میں تے نہیں، فلانا وا ابن زیاد ہے ابن، او سارے تے گل مکدی مکدی یزید تے آ گئی۔ انہاں آکھا اسی تیرے نوکر ساں، اسی کو اپنی مرضی دے نال حسین نو قتل کیتا۔ وہ کہنے لگا حضور اس گل تو ولا جاؤ، اور جڑی گل آپ کو پورا کرنے واسطے تیار ہے۔ آپ فرما اچھا، آپ فرما کل جمعے دا خطبہ، جمعے دا ٹائم ہو گیا۔ اور یزید نے اپنے خطیب نو پہلے کہہ دیتا او تو اداں کرنا ہے، پہلے چڑھ جائیں ممبر تے۔ وہ بہ گیا، اس آکھا لو جی میرا جڑا امیر ہے او دا جڑا سینہ خاندان بڑی عزت آلا، او ابو سفیان نو اتنی عزت ملی، اتنی عزت ملی، میں آکھا اسی کو کسی دی توہین کرنا لے، اسی اہل سنت کسی دی توہین کرنا لے نہیں، نبی دے ہر صحابی دا احترام کرنا لے ہیں۔ جیڑیاں چپلاں انہیں ماریاں وہ دس رہے ہیں، اسی نبی دے ہر صحابی دا احترام کرنا، چاہے ابو سفیان ہون چاہے میرے معاویہ ہون، نبی دے ہر صحابی جنہیں حضور نو ویکھ لیا حضور دا صحابی اسی احترام کرنے۔ جدوں ساڈے بزرگاں نے سکوت اختیار کیتا، اسی کون ہونے اس طرح دے معاملات نو چھیڑن والے؟ اسی تے نہیں چھیڑنے، میں صرف وہ خطبہ تواڈے سامنے رکھ رہا۔ انہیں جناب بڑی تعریف کیتی کہ انہاں دے جڑا ابا سی حضرت میرے معاویہ انہیں جناب اے کم کیتے، اے کم کیتے۔ انہاں دے مقابلے وچ ویکھو حسین جناب انہوں اس طرح مار دتا گیا جی، وہ امیر یزید دے مقابلے دے اندر آیا، اے کم، اے خطبہ جناب انہیں دیتا۔ امام نے پتہ کی فرمایا؟ امام نے پتہ ہے، امام کھڑے ہو گئے، آپ فرمایا رکو، خاموش ہو جا، رگاں دے اندر مولا علی دا خون سے، آپ فرمایا رکو خاموش ہو جا۔ آپ فرمایا جڑیاں گلاں تو کر رہے ہیں ساریاں ٹھیک نے، ساریاں تو غلط کر رہے ہیں۔ اور یزید میرے نال تو وعدہ کیتا سی موقع دے مینوں، سارے لوگاں آکھیا میں موقع دے، انہاں اس آکھیا نہیں تانوں نہیں پتہ بھئی دے رگاں دے اندر علی دا خون ہے، میں انہوں موقع دے دے تے معاملہ خراب ہو جاؤں۔ آکھا نہیں حکومت تیری، بادشاہ تیری، کیڑی ٹینشن ہے، دے دے۔ وہ بہ گیا ممبر تے، آپ نے اللہ تعالیٰ دی حمد و ثنا کیتی، شکر کیتا۔ آپ آکھا لوگوں دسو سانو ظلمن شہید کیتا گیا، ساڈے نال اے بھی ظلم کیتا گیا، ساڈے نال اے بھی، اور دھاڑا مار کے انہاں پٹنا شروع کر دیتا مسجد دے اندر، اوتھے دمشق دے اندر پٹنا شروع کر دیتا۔ یزید نے انہوں مؤذن نو کہ پھٹو پھٹ اذان پڑھ، مؤذن نے کنا چگلی اللہ اکبر اللہ اکبر۔ آپ امام زین العابدین کہنے لگے ہاں ہاں میں گواہی دینا، اللہ بہت بڑا ہے، اشہدو اللہ الہ الا اللہ، میں گواہی دینا اللہ تو سوا کوئی معبود نہیں۔ جب انہیں کہا نا اشہدو ان محمد رسول اللہ، آپ نے امامہ چکیا، امامہ چکے وہ پیراں چ ماریا، فرمایا نا دا واسطہ ہی چپ کر جا۔ امامہ چکیا امام زین العابدین، اپنا امامہ سر تولا چک کے وہ پیراں چ مارے، آپ فرمایا اس نا دا واسطہ ہی چپ کر۔ آپ فرمایا یزید ایک گل دا جواب دے، بس تقریراں مک گئیاں، گلاں نہیں، وقت نہیں۔ آپ نے فرمایا یزید تیرے نانے دا نام محمد ہے یا میرے نانے دا نام محمد ہے؟ بولو یار ایک باری ذرا پھر، ایک گل دا جواب دے دے، بس تیرے نانے دا نام محمد ہے یا اگر تو کہے گا میرے نانے دا نام محمد، لوگ کہیں گے مکارا جھوٹا فریبیا، تیرے نانے دا نام محمد نہیں، تے تو کہے گا کہ تیرے نانے دا نام محمد ہے، پھر دسنا آج تیرے نانے دا نام زندہ ہے یا میرے نانے دا نام زندہ ہے؟ بولو یار بولو، دسنا آج تیرے نانے دا نام زندہ ہے یا میرے نانے دا نام زندہ ہے؟ اور یزید تو اس واسطے میرے باپ نو مارے اسی نا کہ اسی انہاں دا نام مٹا دیاں گے۔ آج دسنا اذاناں وچ تیرے نانے دا نام لیا جاندا ہے یا میرے نانے دا نام لیا جاندا ہے؟ آج نماز درود تیرے خاندان تے پڑھیا جاندا ہے یا میرے خاندان تے پڑھیا جاندا ہے؟ آپ فرمایا یزید سن لے، قیامت تک تیرا نام مٹ گیا، میرے بابے دا نام کل بھی زندہ سی، میرے بابے دا نام آج بھی زندہ ہے، تو قیامت تک زندہ باد و شاد رہے۔ مٹ گئے انہاں دے نام، حسین کل بھی زندہ سی آج بھی زندہ باد ہے، یزید کل بھی مرد آباد سی آج بھی مرد آباد ہے۔ حضرات محترم انہاں دا نام مٹ گئے جنہاں انہاں نو مٹان دی کوشش کی تھی، اور بھائیو تے جنہاں انہاں نو نہ مٹایا
وہ بھاویں ہور بھی سی جویں ایکو نماز پڑھ لئی سائیاں لج رکھ کے اودا نام بھی زندہ فرما دیتا ہے. فرمایا کہ نہیں اودا نام زندہ لج رکھی کہ نہیں مولا حسین نے. جیڑا انہاں نال لگ گیا رابطہ قائم فرما لیا سائیاں اودی بھی رج رکھ لئی. با ایک نماز تو ساڈے پیچھے پڑھیے آ پھر تیری لج رکھیے رہندی دنیا تک جتھے کربلا دے شہیداں دا نام ہوے گا اور تیرا نام سر فہرست ہوے گا. مولا رج رکھ دینے مولا لاج رکھ دینے. کوئی منن والا ہوئے کوئی پیار کرنا والا ہوئے کوئی انہاں دے در تے جھکن والا ہوئے. حضرات محترم انہاں دا نا کل بھی زندہ سی انہاں دا نا اج بھی زندہ ہے. انہاں دے آپس دے اندر محبت پیار صحابہ کرام دی کل بھی سلامت سی اج بھی سلامت ہے. امام حسین پاک کلے میدان کرب و بلا دے اندر شہید نہیں ہوئے. تسی تاریخاں پڑھ کے ویکھو نا تاریخ دیاں کتاباں صرف امام حسین پاک اور آپ دے خاندان دا ذکر جڑا کیتا جاندا ہے. یہ بھی ایک بہت جڑا یہ نہیں بیان کیتا جاندا کہ مولا علی پاک دے اور بھی پتر سن. ابو بکر بن علی بھی تے مولا علی دا پتر سی. عثمان بن علی بھی تے مولا علی دا پتر سی. تے اے نا لوکاں نوں نہیں دسے جان گے. کیوں؟ کیونکہ اتنے پھر معاملہ اور ہو جاندہ ہے. دشمناں دے نا کدی کوئی نہیں رکھدا ہمیشہ پیاریاں دے نا رکھے جاتے ہیں شاراں دے نا رکھے جاندے نے. تے مولا علی دی ایک بیٹی دا نا حضرت اما عائشہ بھی سی ایک بیٹی دا نا حفصہ بھی سی جیڑی حضرت عمر فاروق دی آپ دی حضرت حفصہ آپ دی جیڑی حضرت حفصہ نبی پاک صلی اللہ تعالی وسلم دی زوجہ سن. تے انہاں دا نام بھی مولا علی پاک نے پھر اپنی بیٹیاں دا نام امہات المومنین دے نا تے کیوں رکھیا؟ یہ کوئی اداں دا معاملہ ہوندا یہ تے ایک لڑان دے معاملے نے جو لڑایا جا رہے ہیں قوم نو. خدا را انہاں دے شکنجے تو انہاں دیاں فتنہ بازیاں تو باز آ جاؤ. سنی او سنی ہے جدا عقیدہ ہے وے. میں عقیدے دو جملے عقیدے تے بول کے ختم کر رہے ہیں. اسی نبی دے ہر صحابی نو منن والے ہیں. بس لمبی چوڑی بحث نہیں کوئی تقابل نہیں بنانا کوئی اس طرح دا معاملہ نہیں. اسی نبی پاک دی آل بیت نو منن والے ہیں. اسی اولیاء کرام نو منن والے ہیں. اسی تمام انبیاء دا ادب و احترام کرن والے ہیں. باقی معاملات الگ نے جتھے اعلیٰ حضرت جیاں ہستیاں خاموش نے. سانو کی لوڑ ہے کسی دا تقابل آپس دے اندر لڑان دی ہے؟ کسی دے پیچھے چوہے لگے ہوئے نے کہ وہ تقابل لڑا رہے ہیں جی حضرت معاویہ تے حضرت مولا علی دا. کیوں بھائی تینوں کی تکلیف ہے؟ اعلیٰ حضرت جیسی ہستی خاموش حضور محدث اعظم جیسی ہستی خاموش حضور داتا علی اجویری جیسی ہستی خاموش. تو کون ہے؟ حضور غوث العظم جیسی ہستی بھی خاموش. تو کون ہے انہوں نے بارے گلاں کرنا والا؟ آ فتنے دے اندر نہ پاؤ. بس اتنا ہی کافی ہے. انہاں دے معاملات نو نہ چھیڑ. اللہ جانے تے اللہ دا رسول جانے. اللہ تعالیٰ تانوں مینوں عمل دی توفیق عطا فرمائے. کچھ ٹائم اتے لگے ہوئے تو چونکہ ریکارڈنگ سی دوست چلے اور تشریف لے کے اللہ تعالیٰ انہاں دا بھی آنا جانا قبول و منظور فرمائے. انشاءاللہ اگلا جمعہ چونکہ دمشق تو کچھ واقعات نے جو مدینہ شریف دی طرف نے انشاءاللہ وہ عرض کراں گا. پھر اس تو بعد انشاءاللہ مزید جڑے معاملات ہوئے اس کے بارے اگے عرض کیتا جائے گا. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے.